بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں اختر سمیر جوکا تے اج دے پنجابی ولاگ وچ تساں ساریاں نوں جی آیاں نوں آکھدا۔ سدا خوش رہو تے خوشیاں ونڈو تے ہسدے وسدے رہو۔ ناظرین، اس طرح ہے کہ اج توں تقریباً پچھے اسی چلے جاویے 15-20 سال، تے جیہڑی پنڈاں شادیاں ہوندیاں ہن یا شہراں چ ہوندیاں ہن، انہاں شادیاں تے اج دیاں شادیاں چ کی فرق ہے، یا انہاں لوگاں تے اج دے لوگاں چ کتنا اک فرق ہے؟ ناظرین، اس طرح ہے کہ پنڈ شادی ہوندی آ تے سارا جیہڑا پنڈ ہے نا، اوہ اکٹھا ہو جاندا۔ مطلب ایہہ سلوک ہونا آپس وچ، لوکاں رل کے بہنا، اوہ ہائی پرانا زمانہ۔ فیر اس طرح ہے کہ شادی ہونا جناب، تے ریکارڈ اسی سدیاں، سپیکر ہونے وچ جناب عالم لوہار، نور جہاں تے ہور جیہڑے مطلب عنایت حسین بھٹی ہے، انہاں دے جناب گانے چلنے۔ تے نال جناب ناں ہوکنے، فیر جیہڑا دلہا اوہدے جناب جیہڑیاں رسماں ہن، اوہ وی عجیب ہوندیاں ہن۔ ہن تاں رسماں رہ ہی کوئی نہیں گئیاں۔ پرانے زمانے دیاں جیہڑیاں رسماں نیں، اوہ جناب، جیہڑا دلہا ہی، اوہنوں جدوں پہلے کھارے چاڑھنا، فیر کھارے تے چاڑھ کے نہاونا تے اوہ جناب اک رسم ہوندی آ کہ پیر نال نا چھونی تروڑنی۔ اوہ جناب جیہڑا دلہا چھونی تروڑ جاوے، اوہ تاں بڑا ہی کمال دا ہوندا ہے۔ نہ وی ترٹدی وچ کئی کمزور ہوندے آ۔ تے فیر جلیبی بننا، سارے چک وچ ونڈینی، ہک ہک گھر نوں جلیبی دینی۔ جدوں کھانا آؤنا، سپیکر وچ ناں بولنے جناب، اے فلانا پراہنا ہے، فلانی سائیڈ توں آئے ہوئے نیں۔ تے آ کے جناب روٹی the time ہو گیا، ہتھ دھواونے لوڑے تے اس توں پچھے روٹی کھاونی، فیر نال جناب کھنڈوارے تے چاہ ہونی۔ تے کیا ہی باتاں نیں اس پرانے دور دیاں۔ فیر ویڈیو کیمرے ہوندے ہن، اس نال فلماں بندیاں ہن، جیہڑے کہ لوک بڑے فخر نال بنویندے ہن، بنویندے اوہ ہی ہن جنہاں دا تھوڑا جیہا سرکل صحیح حساب چلدا۔ جیہڑے غریب ہن، انہاں وچاریاں فلماں کتھوں بناونیاں؟ فیر اوہ مووی محفوظ ہو جاونی تے اکٹھے VCR ہونے، ساری رات جناب لوکاں VCR ویکھنے۔ اس توں پچھے جناب ڈھول ہونا، لوکاں گمبری مارنیاں، اس توں علاوہ بھنگڑے پاؤنے۔ تے کیا ایہہ حقیقت ہے، اوہ دور جیہڑا ہے نا، بڑا عجیب جیہا دور ہے۔ تے اس توں علاوہ رات نوں کبڈی ہونا، گھول ہونی، اب پتہ نہیں کتھوں کتھوں پلیئر سدی آنے۔ اوہ دور پچھلا، لیکن جیہڑا ہن 2024 دا دور ہے، ایہہ انٹرنیٹ دا دور ہے، بڑا فاسٹ دور ہے۔ ہن شادیاں، اگلیاں شادیاں تے جیہڑیاں ہن دیاں شادیاں دے وچ تہانوں فرق دسدا پیا۔ یار، جیہڑا پیار یا محبت آئی، لوکاں وچ سلوک آ، اوہ خدا جانے پتہ نہیں کتھے وگ گیا۔ حقیقت ہے، بڑا عجیب جیہا ہی ماحول ہن ہو گیا، کیونکہ شادی گھر ہو گئے نیں، اتنا لوکاں کول ہن ٹائم ہی نہیں۔ تے اگر میری ویڈیو اچھی لگے، اینوں لائک کرنا، شیئر کرنا تے جواب وچ اپنا کمنٹ دینا ہے۔ اپنے میزبان اختر سمیر رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔